رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ مل کے پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ انگلیوں چشمے جلاون لئی آیا زہرا دا بابا سارے بولو سبحان اللہ انگلیوں چشمے جلاون لئی آیا زہرا دا بابا جسمت دا ایمان دی عقیدہ میں حضور دا موجزہ پیا بیان کرے نہ سارے بولو جو سبحان اللہ انگلیوں چشمے جلاون لئی آیا زہرا دا بابا سڑیا کھجورا اگاون لئی آیا زہرا دا بابا سڑیا کھجورا اگاون لئی آیا زہرا دا بابا بولو زہرا دا بابا سڑیا کھجورا اگاون لئی آیا زہرا دا بابا میری جولی چس نہیں کی تھی میری جولی چس نہیں کی تھی بنٹن والے بس نہیں کی تھی پر قسم خدا دی تو سبحان اللہ دی چس نہیں کی تھی یار اگر تقریر سننا چاہتے ہو ذرا چھکیا کو تو سبحان اللہ میری جولی چس نہیں کی تھی او دیون والے بس نہیں کی تھی دیون والے بس نہیں کی تھی صد صد کے خیراں پاون لئی آیا زہرا دا بابا صد صد کے خیراں پاون لئی آیا زہرا دا بابا سڑیا کھجورا اگاون لئی آیا زہرا دا بابا اور حسر کلام شیر جیڑا ہر تے او دل دا چینے جیڑا ہر تے دل دا چینے اس لجپال دا نام حسین جیڑا حسینی سنی بیٹھا ہے ہاتھ چوکیا کہ تو سبحان اللہ جیڑا ہر دل دا چینے اس لجپال دا نام حسین اس لجپال دا نام حسین سید نو موڈیات چاون لئی آیا زہرا دا بابا سید نو